ایہہ جج صاحب بیٹھے نیں۔ اوہ جج وی اوہناں جج صاحب ایہہ نیں، میں واں اوہ درمیان چ، میں ایہناں نوں دسنا کہ مائی لارڈ، ایہہ اس طرح، ایہہ حتمی فیصلہ ایہناں نے سناؤنا۔ جی، اپنی آپ صفائی چ پیش کرو، کی کردے او؟ مینوں تاں ایہہ نہیں سمجھ آؤندا۔ ارے میں مکی مارنی جے جھوٹھ جج صاحب، تسی جج او۔ اچھا۔ جی۔ چل، کہہ ذرا، کیوں کہیا؟ نہیں، نہیں، پہلے ثابت تے ہو لین دیو جج صاحب، ٹھہرو تاں سہی۔ میں نہیں کسے نوں کہیا جی۔ نہیں، نہیں، پروف دیو۔ ایہنے کہیا ہونا۔ جج صاحب، تسی یا وکیل میں آں۔ تسی صرف سننا وا۔ تسی سننا کہ کیہڑے بندہ لگ رہیا کہ ایہہ سچا وا۔ مینوں جلاد بناؤ۔ خیر، اوہ میں بعد چ بن جاواں۔ تسی آپے ای ایہنوں پھانسی دے کے بعد چ جلاد والے کپڑے پا لینا، کوئی گل نہیں۔ جج صاحب وی اینے کو جج صاحب ایہہ نیں۔ جو بھاجی تسی اینے کو دے وقوعے دا بندی پھانسی۔ سر دیکھو نا، چلو پھانسی نہیں، اک مثال آ۔ ایہہ چونڈی ونڈ دین میرے۔ 10 کوڑے مارے، اک کوڑا پھکا، اوہی کرماں والا۔ چلو۔ تسی ثابت کرنا، ایہہ نہیں کہنا کہ میں نہیں کہیا، ثابت کرنا کہ کیہدے سامنے کہیا تے کداں کہیا۔